یار، 3 گھنٹے ہو گئے نیں، اوہنے مینوں فون کیتا سی، میں آ رہیا، آ رہیا، اجے تک نہیں پہنچیا۔ مینوں لگدا اے اجے تک وی اوہنے رن مریدیاں والیاں حرکتاں چھوڑیاں نہیں۔ رن مرید بندے دی وی کوئی زندگی نہیں ہوندی اے کی اے؟ ہن اوہ وچارا پہلے اپنی بیگم کولوں پچھے گا، اوہنے اجازت دتی تے فیر آئے گا۔ وو میریا مالکا، رن مرید بندیاں دی کیہڑی زندگی ہیگی اے؟ اوئے روک روک یار، لاہ دے ایتھے ہی۔ میں کسے کول پچھ کے آپے ہی چلا جاواں گا۔ توں چھیتی گھر جا، لیٹ ہوندی پئی آ۔ پتہ نہیں یار، اوہنے دسیا تے ایسے محلے دا ہیگا سی، پتہ نہیں ہن کتھے اوہدا گھر ہیگا۔ چلو کوئی نہیں، ایتھے کسے کول پچھ لینا۔ بھائی جان، اک گل تے دسو، ایہہ جیہڑا محمد عثمان فنی ویڈیو والا ہیگا، اس دا گھر کتھے کر کے ہیگا؟ ایہہ گلی مڑیں گا تاں نال ہی اس دا گھر ہیگا ای۔ اچھا چلو ٹھیک اے۔ یار عثمان، تیرے تے محلے دا کوئی حالات نہیں ہیگا، کس نوں ووٹ دیندے رہے ہیگے جے؟ یار گلاب شاہ، پہلے وی ووٹ نواز شریف نوں دیندے رہے آں، ہن وی اس نوں ہی دیاں گے۔ جدوں اوہنے تہاڈے محلے دا کوئی کم ہی نہیں کروایا ہیگا تے فیر کاہدے ووٹ دینے اس نوں؟ اوہنے کہیا سی، میں تساں دے محلے نوں پیرس بنا دوں گا، پیرس۔ پیرس کتھوں بنا دیو گا؟ اوہ تے لندن بیٹھا اے۔ ہاں، تے اوہ اوتھے نقشہ لین واسطے گیا اے۔ جیو۔